سنیا راتیں سی پی او فیصل آباد ستے نہیں۔ تھانہ صدر دے علاقے دی خاتون نوں چھیڑخانی دی ویڈیو وائرل ہوئی سی تے سی پی او فیصل آباد نے فوری ایکشن لیا تے ایس ایچ او صدر محمد علی دے ذمے لایا کہ مینوں فوری طور تے ملزم گرفتار چاہیدا وا۔ بچے، بچیاں، خواتین ساڈی ریڈ لائن آ۔ فیصل آباد دی پولیس نے ایہدا عملی ثبوت دتا کہ ملزم نوں چند گھنٹیاں دے وچ گرفتار کر لیا۔ محلہ نورپورہ، اوہدی اک گلی دے وچوں اک بچی گزر رہی ہوندی اے، جیہنے مکمل طور تے برقعہ پایا ہوندا، اپنا منہ وی ڈھکیا ہوندا۔ اک موٹر سائیکل تے نوجوان آندا وا، بچی دے نال چھیڑخانی کر کے اوتھوں فرار ہو جاندا وا۔ تسیں ملزم دی سفاکی دیکھنا، تسیں ملزم دی چالاکی دیکھنا، تسیں ملزم دی تیزی دیکھنا۔ جدوں اوہنوں پتہ لگا کہ میں چھیڑ لیا وا، تے ملزم وی اوتھے کرائے تے رہندا سی۔ اک گھر بدلیا، دوجا گھر بدلیا، تیجا گھر بدلیا، مطلب اینے کو دناں دے وچ تن گھر بدل چکیا سیگا تاکہ پولیس کولوں میں بچ جاواں۔ لیکن راتیں ویڈیو وائرل ہوئی، سی پی او فیصل آباد تنویر حسین نے فوری طور تے نوٹس لے کے ایس پی اقبال ٹاؤن ملک سعید اور ایس ایچ او محمد علی دے ذمے لایا کہ ملزم نوں فوری طور تے گرفتار کرو۔ ایس ایچ او محمد علی نے اپنی ٹیم دے نال رل کے سفاک ملزم اعجاز نوں گرفتار کر کے پابند سلاسل کر دتا وا۔ پولیس دا ایہہ کہنا وا کہ مزید تفتیش دا عمل جاری آ، ایہدا موٹر سائیکل ہلے باقی آ، جیہنوں برآمد کرن واسطے اسیں جانا وا۔ تھلے کمنٹاں دے وچ تسیں دسنا وا کہ پولیس ایس ملزم دا کی علاج کرے، کیونکہ اسیں بارہا ایداں دی ویڈیوز بنا چکے ہاں جتھے خواتین نوں ہراساں کیتا جاندا، جتھے خواتین نوں تنگ کیتا جاندا، اوس توں بعد ملزمان جیہڑے آ پولیس نوں دیکھ کے بھجدے آ، کندھ چ وجدے آ، بانہہ ٹٹ جاندی آ، لت ٹٹ جاندی آ۔ بعض تاں ملزمان ایسے وی سی جنہاں دے گھوڑے فرائی کر دتے گئے۔ ایہدا علاج کی ہووے؟ ایہہ کندھ چ وجے، ایہدی لت ٹٹے، ایہدی بانہہ ٹٹے یا ایہدا گھوڑا فرائی ہووے، ایہہ تسیں دسنا وا۔ بہت شکریہ۔